السلام علیکم۔ سیانے کہندے بئی جٹ نے پیائی لسی تے گل نوں پا لئی رسی۔ بئی بعضیاں شیواں ساڈے کول نا برانڈ سی، پر ساڈے توں قدر نہیں ہوئی۔ جداں آہ لسی اے، ایہدا اک پیگ آ، پیگ ایہدا تھوڑا جیہا وڈا ہوندا۔ پرانے وقتاں چ لسی تے بڑا عروج رہیا بئی کسے دی اکھاں دکھنیاں آئیاں، لسی دے چھٹے مار لو، کسے نوں جگر دی گرمی آ، اوہ لسی پی لوے۔ کوئی ماڑا بندہ لون پا کے پی جاندا، کوئی تکڑا کھنڈ پا کے پی جاندا، بعضے روہ پا کے پی جاندے۔ کوئی لسی نال روٹی کھا رہیا، کوئی لسی نال کڑھی بنا رہیا، کوئی لسی نال نہا رہیا۔ اک دور گزریا لسی دا۔ پر سیانے کہندے بئی ہن نہیں تاں کدے نہیں۔ لسی دی قدر پچھنی تے اوہناں نوں پچھ جیہڑے پنڈاں چوں دور آ، بئی اوہ اوتھے تاں چاٹی نہیں دیکھن نوں لبھدی تے چاٹی والی لسی کتھوں لبھنی؟ اوں ساڈے ایتھے کٹے پیندے روز۔ سیانے کہندے وچوں جنا وی گھیو کڈھو نا، فیر وی ماسا بھورا رہ جاندا۔ جیہڑا بندہ سال لسی پیوے، اوہ 1.25 من گھیو کھا جاندا۔ ہاں جی ہاں، اوں بعضے بندے کہندے بئی ایہہ بادی کردی۔ یار، توں گلاس پینا، بادی ہون لئی، ساڈا کٹا روز بالٹی پیندا، بئی اوہنوں تاں نہیں ہوئی۔ فیر بعضے بندے کہن گے جی کہ سستی، ساری دیہاڑی گوڈے بھڑدے۔ مینوں یار تپ چڑھدی جدوں بندے لسی دا گلہ کردے۔ بئی تینوں کون کہندا بئی توں لسی پی کے سٹنٹ کر؟ جیہڑیاں کو دنیا تے شیواں ایجاد ہونیاں سی ہو گئیاں، جیہڑیاں دریافت ہونیاں سی ہو گئیاں، توں ہن چوکس ہو کے کرنا کی؟ توں کوئی احتجاج کرنا؟ جدوں حق دی گل تے اسیں بولنا ہی نہیں، فیر لسی پی کے سکون کرو۔ آکھے جی ایہدے نال نیند آندی، ڈولے آندے سر۔ تے توں سوں، تیری دشمنی اے بئی تیری اکھ لگ گئی، تینوں کوئی گولی مار جو۔